اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ثم صل عليه۔ برادران اسلام، میرے مسلمان بھائیوں، بزرگوں، دوستوں، محبوب ساتھیوں، سورہ کہف کی یہ آخری دو آیات، ایک آیت میں اللہ کریم نے اپنا تعارف کرایا ہے بزبان محمد صلی اللہ علیہ وسلم، اور دوسری آیت میں اللہ کریم نے تعارف کرایا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کا۔ پہلی آیت دے اندر اللہ دی تعریف اور دوسری آیت دے اندر محمد الرسول اللہ دی تعریف۔ قرآن مقدس دا ایک خوبصورت انداز اور رب دی کبریائی دا اتنا خوبصورت تذکرہ اللہ کریم اپنے بارے دے اندر امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، قل، فرما دے میرا سونا پیغمبر۔ بندہ قرآن پاک کی تفسیر یا قرآن کی سیرت، قرآن پاک کا مطالعہ کرے نا، اور غور و فکر کے ساتھ کرے، دل سے ضد اور عناد کو نکال کے کرے، آنکھوں سے نہیں دل کی بصیرت سے بیٹھ کر قرآن پاک کو سامنے رکھے اور اس کا مطالعہ کرے، پھر اس کے اندر غور و فکر کرے، یوں محسوس ہوتا ہے اللہ کریم نے آمنہ کے لال کی تعریف کی بھی حد کر دی ہے، اور اپنی پہچان اور اپنی تعریف اور معرفت میں بھی حد کر دی ہے۔ کائنات والو، اللہ کی ذات کوئی چھوٹی ذات نہیں ہے، اللہ کی ذات اتنی بڑی ذات ہے، اتنی بڑی ذات ہے، اتنی بڑی ذات ہے، میرے رب دی ذات لا محدود، قدیم، قدیر، الملک، القدوس، اس ذات جیسی ذات کائنات دے اندر نہیں۔ جیرا اللہ آپ کھاون کولو پاک، پاون کولو پاک، سمن کولو پاک، دنیا دے اتے جتنیاں انسان دیاں ضرورتاں، جیڑی جیڑی انسان دی حاجت ہے، میرا اللہ ساریاں حاجتاں تے ضرورتاں کولو پاک ہے۔ اللہ کریم نے اپنا تعارف سورہ اخلاص دے اندر کرایا ہے۔ قرآن پاک دے 3 درجن، 3 حصے سمجھ لو۔ پہلے حصے دے اندر اللہ نے توحید بیان کیا، دوسرے حصے دے اندر اللہ نے رسالت دا تذکرہ کیتا ہے، تیسرے حصے دے اندر اللہ قیامت دا تذکرہ کیتا ہے۔ اگر اس حوالے نال ویکھیا جائے تو قرآن پاک دی ہے چھوٹی جی سورت اخلاص، اگر بندہ خلوص دل نال 3 واری پڑھ لوے، اللہ پورے قرآن دا ثواب دیندا ہے۔ اس واسطے کہ یہ اندر توحید ہے،
اور توحید دا پہلا حصہ، دوسرا حصہ و تیسرا حصہ تے قرآن پاک دے بھی کتنے پارے؟ بولو 3 پارے۔ قرآن پاک دے 3 حصے تے 3 حصوں واسطے 3 واری جڑا سورت اخلاص پڑھدا ہے اللہ انہوں پورے قرآن دا ثواب اس واسطے دیندا ہے کہ اے اللہ دی تعریف اور توحید دا بہترین نمونہ ہے۔ کس طرح؟ مثال دے طور تے بندہ کسے نو اگر کوئی چیز عطا کردا ہے او دے اگے 3 رشتے ہوندے۔ مثلا اگر وہ خود باپ ہے تو اولاد دی اجازت دا محتاج ہے، اگر خود اولاد ہے ماں باپ بھی موجود ہے تو پھر ماں باپ دی اجازت دا محتاج ہے، اگر اولاد بھی نہیں ماں باپ بھی نہیں، تیجا نمبر ہے برادری دا، بھائی چارے دا، رشتہ دارے دا، انہاں دی اجازت دا محتاج ہے۔ میرا رب اس صورت دے اندر انہاں 3 رشتیاں دی نفی کر کے آدھا ہے میں اللہ دا دنیا دے اتے کوئی بھی ساجی نہیں، میں اللہ نو کسے دی اجازت دی لوڑ نہیں، کسے نو کوئی شے عطا کرن لگا تا میرا ماں باپ نہیں کہ پہلے انہاں تو پوچھاں، اگر کسے نو چیز دیون لگا تا میری اولاد نہیں کہ پہلے انہاں تو پوچھاں، میں اگر کسے نو کوئی چیز عطا کرن لگا تا میری قوم تے برادری تے رشتہ دار بھی نہیں۔ وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ، میں اللہ دا کوئی ہمسر اور ساجی نہیں کہ میں کسے کو کوئی شے پوچھ کے دیواں، میں اللہ دیون لگدا تا کوئی نہیں پوچھدا، میں اللہ لمن لگا تا بھی کوئی نہیں پوچھدا۔ اللہ کریم فرمائے قُلْ لَوْ كَانَ الْبَحْرُ مِدَادًا لِكَلِمَاتِ رَبِّي، اور آپ اندازہ لا کہ میرا رب کتنا اونچا ہے، میرا رب کتنا بڑا ہے۔ اللہ کریم فرمانے قل، اعلان فرماؤ میرا پیغمبر جی اللہ پاک محبت ویکھ اللہ دی اپنے پیغمبر دے نال، اپنی گل ہی بڑے پیار نال کروا رہے۔ قل لو کان البحر مدادا لکلمات ربی، میرا پیغمبر اعلان فرماؤ دسو انہاں لوگاں نو اے کائنات والو، اگر تساں اپنے رب دی تعریف اور اندے کلمے نو لکھن واسطے سوچ رہے ہو کہ یار کوئی کتاب لکھیے تے شاید ختم ہو جاوے، کوئی رجسٹر لکھیے تے شاید ختم ہو جاوے، کوئی دستاویز لکھیے تے شاید ختم ہو جاوے، کوئی کتب خانہ بڑھا کے 1 سیٹ 2 جلداں والا 3 جلداں والا 4 جلداں دے اندر کوئی کتاب لکھ ماریے تے شاید ختم ہو جاوے۔ اللہ کریم فرمانے لو کان البحر مدادا لکلمات ربی، اے لو فرضیہ ہے، لو کیڑی شے فرضیہ، بندہ گل کر دے آدھے بالفرض والمال، اگر ان ہو بنیا ہو نہیں سکتا، اس طرح یہ کم ہو سکتا نہیں، اگر یہ ہو سکتا اللہ کریم فرمانے لو کان البحر، اگر یہ کسی دے واسطے اندر ہو ونیا، اگر یہ کم اسی طرح ہو سکتے کہ بندہ سارے آسمانوں کٹھا کر کے انہاں دے کاغذ بڑھا لوے، زمین نو کٹھا کر کے ان دے رجسٹر بڑھا لوے، درختاں دے پتیاں نو کٹھا کر کے ان دیاں جناب اعلی رجسٹر دے کاغذ بڑھاوے،
ساری دنیا دے درختاں نو کٹ کٹ کے تے انہاں دیاں کلمہ بڑھا لوے سمندر ندیاں نالے دریا ہر چیز دا جناب اعلیٰ کٹھا کر کے انہاں دی سیاہی بڑھا لوے آدم علیہ السلام کو نلا کے قیامت تک آن والے آخری فرد بشر تک ساریاں نو با کے تے انہوں لکھاری دے کاتب بڑھا لوے تے سارے لکھ دے جاویں لکھ دے جاویں لکھ دے جاویں قل لو کان البحر مدادا لکلمات ربی لنفد البحر قبل ان تنفد کلمات ربی اللہ کریم فرماتے ہیں اے لکھ دے لکھ دے لکھ دے لکھ دے لکھ دے سمندر بھی ختم ہو سکتا ہے دریا بھی ختم ہو سکتے ہیں ندیاں تے نالے بھی خشک ہو سکتے ہیں اے لکھن والے بھی مر سکتے ہیں کلمہ بھی ختم ہو سکتی ہیں اے کاغذ بھی ختم ہو سکتے ہیں ما قبل ان تنفد کلمات ربی اے سارے تا ختم ہو سکتے ہیں تیرے رب دا کلمہ وقت بھی ختم نہیں ہوتا تیرے رب دی تعریف کوئی نہیں کر سکتا اللہ اگر ایک باری چلو ختم ہو جاوے وقت دوبارہ آ جاویں تے وقت ہو سکتا ہے اللہ کریم فرمانے وَلَوْ جِئْنَا بِمِثْلِهِ مَدَدًا اے میرا پیغمبر ایک باری اعلان کرو کہ اے بھی کر کے ویکھ لو مدی دے مقابلے دے اندر دوبارہ وہ جیاں سسٹم چلا کے دیتا جاوے تامی کوئی نہیں کر سکتا رب اتنا بڑا ہے اللہ اتنا بڑا ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر سبحان اللہ اللہ کریم فرماندن قل او میرا سونا پھل محمد الرسول اللہ میرا تعارف تے ہو گئے میری پہچان تے دس دیتی ہے میری طاقت دا مظاہرہ بھی ہو گئے ہن ذرا اپنے بارے بھی دسا متا کل نو کسے دے دل دے اندر خیال آ جاوے یار ایڈا سونا پیغمبر ہے اتنا پیارا پیغمبر جیرا زمین دے اتے کھلو کے انگلیاں آسمان نل کر دے اللہ دو ٹکڑے کر دیندے چاندے ایو جیاں پیارا پیغمبر جیرا زمین تے کھلو کے آسمان نل والمو کر دے تے اللہ کریم قبلے تبدیل کر دیندے اللہ دے قد نرا تقلب وجہک فی السماء اے میرا پیغمبر تیرا آسمان الویکھنا اساں ڈاڈا ویکھے تو ویکھیں ساڈے دیرے ال تے اساں ویکھیے تیرے چہلے ال ایک اور عاشق رسول اٹھیا ہے اس تے کمال ہی کر دیتا ہے او دے میرا پیغمبر اساں تینوں قبلہ دیتا ہے تیری مرضی دا اساں تینوں قبلہ دیتا ہے قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها اے میرا سونا پیغمبر اساں قبلہ دیتا ہے تینوں تیری مرضی دا اس واسطے کہ تو بندہ ہے ساری مرضی دا تو بندہ ہے ساری مرضی دا تے قبلہ تیری مرضی دا وقت متا میرا پیغمبر کسے دے ذہن دے اندر خیال آونجے کہ یار ایتا او بندے جیڑا پانی دے چھوٹے پیالے دے اندر بھی ہاتھ ڈبوے ان دے اندر بھی ایک گھٹ پانی دے تے اللہ ہتھاں تو چشمے جاری کر دیں دے وقت متا کسے دے دل دے اندر خیال آ جاوے کہ اے مظلوم صحابی حضرت جابر دکھیا ہو کے جو آوے آگیا دے یا رسول اللہ میرا ابا میرے اتے ڈھیر سارا قرضہ چھوڑ گیا ہے تے چھوڑیا دیاں کھجوراں بھی ہیں مال دیاں تے ود اے او آ کے تے اس کھجوراں دے اتے باوے اللہ ساریاں دے قرضے لا دے دے متا کسے دے دل دے اندر خیال آ جاوے کہ یار ہو سکدے اتنے کمال تے اتنے جمال والا پیغمبر بھی معبود ہو سکتا ہے میرا پیغمبر میں اللہ دی تعریف دے بعد اپنے
اپنا تعارف کرا تاکہ لوگاں دے دل دے اندر اے خیال بھی مک جاوے، اے خیال بھی کی ہو جاوے، مک جائے، ختم ہو جائے۔ قل انما انا بشر مثلکم، آکھو میرا سونا پیغمبر میں تواڈی طرح انسان تے بشر ہاں۔ باب الصلاۃ، کتاب باب الصلاۃ سجدہ تو صاحب دے باب دے اندر بخاری اٹھا، ترمذی اٹھا، ابن ماجہ اٹھا، سیاست علاوہ جتنا مرضی آئی جیڑی حدیث دی کتاب اٹھا او دے اندر روایت دے حدیث موجود ہے جیڑی تواتر دا درجہ رکھ دیے۔ اللہ دے پیارے پیغمبر نماز پڑھائیے، نماز پڑھائیے، 4 رکعتاں والی نماز نو 2 رکعتاں دے اندر ختم کر کے سلام چا پھیرے۔ صاحب یاد ہے اللہ دا رسول آ کے باہر آئے، مسجد حسین دے اندر ایک لکڑ پئی اون دے نال آ کے ٹیک لگائے، ایک ہاتھ تلے رکھے، دو ہاتھ اتے رکھے، اتے جناب اعلی اپنا چہرہ انور رکھے تے حضرت ذوالیدین صحابی رسول اگے آئے تے آدھے اکو سیرت الصلاۃ وم نسیت یا رسول اللہ، اللہ دے رسول نماز کم ہو گئی ہے یا تسی بھول گئے ہو؟ اللہ دے رسول فرمائے نہ نماز کم ہوئی ہے تے نہ میں بھولیا۔ 3-4 واری تذکرہ کرن دے بعد اب اللہ دے پیغمبر نے اپنے وزیراں در ویکھیا ہے، اپنیاں 2 اکھاں در ویکھیا ہے، جیڑی سجی اکھ صدیق اکبر تے کھبی اکھ حضرت عمر فاروق، سجا مونڈا صدیق اکبر، کھبا مونڈا عمر فاروق۔ ایک دن اللہ دے پیغمبر نے انہار کیتے مسجد دے اندر دوئے لال آئین، اے دوئے امت دے ہیرے تے موتی آئین۔ اللہ دے پیغمبر نو ایک نو پکڑ کے سجے سینے نال لائے، دوئے نو کھبے پاسے لا کے فرمائے ہاکذا نبعث یوم القیامہ، اوے کائنات والو اے منظر اج بھی ویکھ لو، اساں قیامت والے دیہاڑے بھی انجے کھلاونے، قیامت والے دیہاڑے بھی انجے ہی کھلا ہونے۔ اللہ فرمائے میرا پیغمبر اتنی عظمت تے شان بڑھائیے میں اللہ تیری تے اپنی زبان نال وت اے اعلان کر۔ صحابی رسول دے یا رسول اللہ نماز، صدیق اکبر نے بھی اشارہ کر دیتا یا رسول اللہ ذوالیدین اپنے معاملے سچا ہے۔ اچھا بات اللہ دے پیغمبر نے فرمایا لوگو جی میں تساں انسان ہو انیار میں بھی، اے نہیں آکھیا آنا میں تے تسی بشر ہو، نہیں فرمایا جی میں تساں بھی انسان تے ہوئے میں بھی، جی میں تساں بھی بشر تے ہوئے میں بھی، جی میں تساں کھاندے پیندے ہو۔ توجہ کر میرا دوست، وقتے نو کسے غلط پٹی دے لا کے کوشش کرنی ہے یار۔ اے لوگ اپنے پیغمبر نو آمنہ دے لال نو اپنے آر سمجھ دین تے اپنے بھراواں آر سمجھ دین، نہیں ساری دنیا دے لوگ کٹھے ہو جاویں، ساری دنیا دے بشر کٹھے ہو جاویں، سونو کائنات والو جیویں یاقوت ہے تے پتھر پر اودے نال دا پتھر کوئی نہیں، آمنہ دا لال ہے دا بشر اودے نال دا بشر کائنات دے اندر کوئی نہیں۔ اللہ اکبر۔ اللہ فرمانے قل انما انا بشر مثلکم، اعلان فرماؤ میرا پیغمبر میں بھی تواڈی طرح بشر ہاں، لیکن خیال کریے تواڈے تے میرے اندر فرق ہے۔ یوحا الی انما الہکم الہ واحد، میری طرف وحی آئی ہے، میری طرف حکم آیا ہے، میری طرف اللہ دا جبرائیل آمدا ہے، میرے کول اللہ دا قرآن آمدا ہے، تے تواڈے کول وحی نہیں آندی، تے جے دے کول وحی آوے او اللہ دا نبی ہوندا ہے، تے جے دے کول وحی نہ آوے او امتی ہوندا ہے۔ ہن میں نبی ہاں تے تسی کون ہو؟ اب بولو امتی ہو سارے، تے سن لو میں نبی دا اعلان انما الہکم الہ واحد۔
شاہد او کائنات والو ہر پیغمبر تے ہر رسول دا کلمہ تے بول ہر پیغمبر دا مشن یوریے اللہ تو علاوہ کوئی بھی الہ تے معبود فمن کان یرجو لقاء ربہ ہن جیڑا جیڑا بندہ اے عقیدہ رکھدا ہے کہ اساں اللہ دے نال ملاقات کرنی ہے اللہ دے کول ونجنا ہے اے امید دے نال ودے اللہ فرماندے فمن یعمل عملا صالحا او عقیدہ بھی چنگا بڑھاوے تے عمل بھی نیک کرے ولا یشرک بعبادت ربہ احدا وتا اپنے رب دے نال دے بندیاں دے وچوں کسے بھی شریک نہ بڑھاوے عمل بھی چنگے ایمان بھی پکا تے عمل بھی ہو جنہاں دے اندر شرک بھی کوئی نہیں اے بندہ قیامت والے دیہاڑے اللہ نو مل سے تے اللہ فرماندے وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا سبحان اللہ الحمدللہ رب العالمین